میاں صاحب رحمت اللہ علیہ میاں محمد بخشا فرماندے نے جے رب دل دیاں تینوں اکھیاں دیوے تے چانن ہووے اے نوروں ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دور ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دور اے ابو بکر دی او نظر ہے جڑی حضور کل بیٹھ کے ملی ہے